بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اچھا، اج میں تہاڈے نال نا ڈنمارک تے پاکستان دا کمپیریزن کراں گا کہ کی کی ساڈی مطلب ہے نیں چیزاں۔ ایریا تسی ویکھو ڈنمارک دا جیہڑا نا 42,924 کلومیٹر اے، یعنی کہ ساڈی دو ڈویژناں جڈا ہونا اے بڑا وی، گوجرانوالہ لاہور جڈا ایریا ہونا اے۔ پاپولیشن اے 58 لکھ۔ آفیشل لینگویج اے ڈینش۔ 58 لکھ بندیاں دی زبان اے ڈینش۔ اور اوہدے وچ وی تن اگے مزید ریکگنائزڈ ریجنل لینگویجز نیں، گرین لینڈک اے، جرمن اے، فاروسی اے، انج دی تیسری اے۔ اچھا، ایہہ جیہڑا ایریا پراپر ڈنمارک دا، ایہدے وچ گرین لینڈ the area شامل نئیں ہے، اور اصل ایریا ایہہ اے، گرین لینڈ تے زیادہ تر برف ای اے۔ جی ڈی پی ایہناں دا 370 بلین اے، 34ویں نمبر تے وے دنیا تے۔ پر کیپیٹا انکم ایہناں دی 63,829 اے، چھیویں نمبر تے دنیا دی۔ پر کیپیٹا انکم دا مطلب ہوندا کہ اک بندہ کنے روپئیے کما رہیا ایوریج۔ ہن تسی پاکستان the area ویکھ لو، 7,96,096 مربع کلومیٹر اے۔ ایہدے توں یعنی اوہناں دا 42,000 اے، ساڈا 7 لکھ، 8 لکھ اے۔ آفیشل لینگویج اے اردو تے انگلش۔ اپنی کوئی لوکل زبان ساڈی آفیشل لینگویج نئیں ہے، انگلش اے۔ ڈنمارک دی انگلش نئیں ہے۔ پاپولیشن اے ساڈی 22 کروڑ۔ جی ڈی پی ساڈا 284 بلین اے۔ ایہناں دا، ایہہ 2019 دے ایسٹیمیٹ نیں۔ ایہناں دا 34ویں نمبر تے وے۔ 58 لکھ لوک جیہڑے نیں، اوہ 22 کروڑ لوکاں دے مقابلے دے وچ 58 لکھ نیں، 370 بلین کما رہے نیں۔ جیہڑے 22 کروڑ لوک نیں، اوہ 284 بلین کما رہے نیں۔ اوہ 34ویں نمبر تے نیں دنیا تے، اسی 42ویں نمبر تے آں۔ پر کیپیٹا انکم دے وچ اوہ چھیویں نمبر تے نیں، اسی 132ویں نمبر تے آں۔ اسی صرف 5872 کمانے آں، اوہ کماندے نیں 63,000۔ اچھا، اوہناں دی کوئی نئیں انگلش آفیشل لینگویج ہے، نہ اوتھے انج دے غلام لوک ہین جیہڑے آہندے نیں کہ انگلش چاہیدی اے ترقی واسطے۔ اوہ اپنی ڈینش زبان دے وچ 58 لکھ لوک 22 کروڑ لوکاں نالوں زیادہ امیر نیں اور اچھیاں، کیونکہ اوتھے غلام کوئی نئیں۔ ایتھے اوہ غلام بیٹھے نیں اور اوہناں دی زبان 58 لکھ لوکاں دی اے، ساڈی 10ویں وڈی زبان اے پنجابی۔ پر اوتھے انج دے ذہنی غلام کوئی نئیں ہے جیہڑے آہندے نیں کہ ساڈی زبان چ علم ٹرانسفر ای نئیں ہو سکدا۔ ساری دنیا دا نالج ڈنمارک والے اپنی زبان چ، اور ڈنمارک برف اے، کوئی چیز نئیں اوہناں کول ہے۔ ساڈے کول دنیا دی ہر چیز اے، زمین دے تھلے ریسورسز اے، زمین دے اتے ساڈے کول زرخیز زمین اے، ہر چیز اے، لیکن غلامی، احساسِ کمتری اے، اوہ نئیں مکدا۔ اج میں ڈنمارک دا کمپیریزن کیتا، اگوں میں کنٹری بائی کنٹری کراں گا انشاءاللہ کمپیریزن، اور تہانوں دساں گا جیہڑی جیہڑی قوم وی دوجیاں دی زبان پڑھن ڈئی اے 70-80 سال توں، اپنے فرینچ پڑھ رہے نیں، اوہ ساڈے افریقہ والے مسلمان، یا اسی انگریزاں دے غلام انگلش نوں ترقی کہہ رہے آں، اسی ذلیل آں، تے جیہڑی یورپ دیاں چھوٹیاں چھوٹیاں قوماں نیں، اوہ ساڈے توں اگے نیں۔ تے ایہہ غلامی چھڈو، اپنیاں زباناں نوں اون کرو، اپنے مذہب نوں اون کرو، اپنی پہچان نوں، اپنی لباس نوں، ہر چیز نوں۔ پہلاں اپنے چ کانفیڈنس پیدا کرو، اسی بہت جلدی ایہہ سارے کنٹریز توں انشاءاللہ اگے لنگھاں گے۔ ایہہ ای کہنا سی۔ السلام علیکم۔